السلام علیکم دوستو، تسی ویکھ دے پے اپنا دیش پنجاب ٹی وی تے میں ہاں تہاڈا میزبان محمد ندیم کھرل۔ سب تو پہلا تے میرے چینل نو سبسکرائب کرو تے بیل آئیکن دا بٹن دباؤ کہ میری ہر آن والی نوی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ دوستو بڑے ہاں روزانہ دی نسبت نال تہاڈے نال ویڈیو شیئر کردا واں، مجھاں دیاں، گاواں دیاں، کٹیاں دیاں، بچھیاں دیاں ہر او چیز دی ویڈیو جڑے میرے بھرا لائک کردے نے۔ بہت سارے دوست میرے شکیل صدیقی صاحب، کامران گجر صاحب، ارشد صاحب تے جناب خالد گجر صاحب تے جناب سجاول گجر صاحب، گجر بادشاہ تے بہت سارے لوگ، کامران بھائی تے انہاں جناب سارے دوستاں دی محبت ہے جڑے باہر تو لوگ مینوں فون کردے نے، سعودی عرب تو، یو کے تو، خالد صاحب نے یو کے تو، یونائٹڈ کنگڈم تو، امریکہ تو، ندیم کھرل صاحب نے، بڑے دوست میرے جڑے میرے محبت پیار بتاندے نے۔ یہی محبت کا تقاضا جناب آج بھی تہاڈے واسطے تھوڑا ویر ایک ویڈیو لے کے حاضر ہویا ہے تے انشاءاللہ یہ ویڈیو جڑی ہے پیور گھر دے دیہاتی گھر دے وچ ایک جانور کھڑا ہے، وہ مالک نال ہی پوچھاں گے کہ مالک دا کی حساب کتاب ہے۔ اے میرے پیچھے ایک مجھ نظر آ رہی ہے، اے جناب اے میرا کیمرہ مین بخا رہا ہے، منہ دکھاؤ جی کیمرہ مین صاحب، پورا اے منہ دکھاؤ جی، اے پورا وجود کیمرہ مین بخا رہا ہے، اے تھلے پورے چڈے کو لے کے جاؤ جی، چڈا بھی بکھاؤ جی، پوری ورلان کے تھان ہے، مٹھ مٹھ کا تھان ہے، اس جوٹی نو لگا ہے، سون نو تیار ہے جناب۔ اے جناب پیچھے آ کے کیمرہ مین صاحب بکھاؤ، اے پچھلا پورا پٹھا بکھاؤ اس مجھ کا، پھر مالک کا ریٹ روٹ بھی پوچھا گے کہ مالک کا ریٹ روٹ کی کرتا ہے یا کی نہیں کرتا، ٹھیک ہے۔ اے جناب مالک نو ریٹ بھی پوچھا گے جناب کہ یہ کی ریٹ روٹ ہے تو کی نہیں ہے، ٹھیک ہے نا۔ باقی جناب گلیں جڑی ہے نے مجھ ڈردی پی ہے میرے تو، کیونکہ جڑا مجھاں دا حساب کتاب ہوندا ہے نا وہ ڈر جاندیاں نے کہ پتہ نہیں کی ہے۔ اے جناب پورا چڈا میں تے میرا کیمرہ مین بکھاندے پئے ہیں، فل جنون چ ہے مجھ، اجے تک تقریباً 10-12 دن لوے گی۔ ایک اکھ کالی ہے، ایک چٹی اکھ ہے جناب، دوسر جھوٹی ہے، مٹھ مٹھ دا تھان ہے، بڑی خوبصورت ہے، اللہ پاک دی زندگی کرے۔ تے جناب دے مالک نو پوچھا گے ٹوٹلی کہ ان دا کی حساب کتاب ہے، اے جناب ٹوٹلی حساب کتاب پوچھا گے۔ ہن جاؤ جی پیچھے کیمرہ مین صاحب، پچھلے پاس سکون دے نال ویڈیو بنا کے لے کے آؤ، پچھلے چڈے دی مجھ نو ڈرائی جاندے جو تسی دیکھو، بڑا خوبصورت چڈا ہے مجھ دا۔ تے جناب رمضان پڑیار صاحب نے دے آنر، کیمرہ مین صاحب ادھر آؤ، بس چڑھ دیو ویخ لی مجھ، اے رمضان بڑیار صاحب تسی علاقہ پورا ویندے پے ہو، اے گھر بار سارا مطلب جٹ زمینداراں دا گھر ہے، اے جوٹی جڑی ہے دوسر ہے، رمضان بڑیار صاحب انہاں دا نام ہے، رمضان بڑیار صاحب کولے مجھ گھر کھڑی ہے، انہاں نے ویچنی سی، انہاں نے میرے نال رابطہ کیتا تے میں کہا برا دے کول ویڈیو شوٹ کر کے لوگاں دوستاں نوں وکھانے کہ مجھا پنجاب دیاں ہڈیاں سونیاں ہیگیاں نے، ہڈیاں ماڑیاں نہیں نے۔ تے اے رمضان صاحب اے جڑی مجھ ہے ہن کتھے اپنی کھلی کنے دنوں سون لیندی، تھوڑا اونچا بولیا ادھر کیمرے والے، 10-12 دے لیندی ہے، 10-12 دن اج لیندی ہے، ہاں جی ماشاءاللہ ورکشاپ چنگا کیتی کھڑی ہے، ہاں جی۔ تے اے رمضان بھائی اے وی دسو کہ اے جناب جڑی اے تسی آپ لیندی سی یا باکھڑی خریدی سی، کی صاحب باکھڑی لیندی سی، اے باکھڑی خریدی سی، ہاں جی۔ اودے جدوں باکھڑی تسی لیندی سی اودے کِنّا ریٹ سی اے دا، کِنّے دی سی؟ میں 1,20,000 دی، 1,20,000 روپے تسی اودے جھوٹی لیندی سی، دودھ وی دیندی سی اودے کوئی تہاڈی باکھڑی اودے لیندی؟ نہیں باکھڑی دودھ نہیں دیندی سی، مطلب اودے ویلی سی، ہاں کھنڈر سی، کھنڈر۔ تے اچھا جناب شاہ جی ہن دسو اے بھائی جان دا کی ریٹ ٹھوڈا، کی حساب کتاب ہے دا جناب دا ریٹ ٹھوڈ دسو، تے لاسٹ ریٹ جڑا او وی دسنا جے، تے جڑا تسی مول کرنا او وی دسنا جے۔ اے 2.5 لاکھ روپیہ میں نے ایندا منگیا۔ اچھا 2.5 لاکھ روپیہ تسی نہ مانگ رہے ہو؟ ہاں تے فائنلی کتے تک دے دیو گے جڑا ہے؟ 2-4 ہزار، 10 ہزار تک جڑا ہے نا، مطلب چھڈ دیو گے؟ ہاں تے اس تو بعد جڑا ہے تسی او مطلب جڑا 2-4 ہزار، رمضان بھائی دا کہنا جی کہ 2.5 لاکھ روپیہ دی قیمت میں مانگ رہا ہاں، تے جتھے وی کوئی مناسب مینوں لگے، غریب آدمی ہاں، جتھے بھی میرا جانور جا کے چنگا وکدا ہے تو ہر بندے یہی ترلا ہوندا ہے کہ میری جڑی جانور ہے وہ صحیح طریقے نال اچھے کنڈیشن نال وک جائے، تو چلو کوئی روزی بالا دی بن جائے، کردے تو کم اسی واسطے نے۔ تے باقی بھی جتھے بھی جس دوست نو پسند ہوئے میرا نمبر ڈسکرپشن چ ہوئے گا، میں نہ ریٹ فائنل کر لے، شاہ صاحب نال رابطہ کر کے میں تہانوں جناب وہ دس دیاں گا کہ اتھے اپنوں جانور مل سکدا ہے۔ تے اسی طرح میری لائک ویڈیو نو لائک شیئر تے کمنٹ کردے رہو، اپنا بہت سارا خیال رکھے، ملیں گے اگلی ویڈیو چ، اللہ نگہبان۔